پروٹوکول آئی بادشاہ دی بیوی آئی کنیز نے کرسی رکھی کنیز کرسی تے علی دی دھی مٹی نہیں جملہ سمجھ آیا حاکم شام دی زوجہ کرسی تے علی دی دھیاں مٹی اولے اولے آتی کہہ دیں سر جا میں تن ملن آئی یہ بھی سر کہہ دیں کہہ دیں میرا سلام ہو بیوی فرمایا میرا بھی سلام کہہ دیں کتوں دی بس نہیں ہے فرمایا مدینہ مدینے دا نام سننا تھوڑی ہائی نکلی ہے مدینے دا نام سننا ہال اٹھیا ہے مدینہ کیڑا مدینہ فرمایا مدینہ محمد محمد دا اے مدینہ محمد دا مٹی تے بیٹھ بی بی آ کے کرسی تے بہو میں مٹی تے بانی تو بادشاہ دی بیوی ہے میں کہہ دینا میں مٹی تے بس نہ کہہ دینا جے مدینے میری سہن نو پتہ لگ گیا بھائی تو کرسی تے آئے تے او مٹی تے نہ بھی فرمایا کرسی تے بہو اگر تیرے شوہر تن اتنا بیٹھے ویکھ لیا استاذیانہ چاہ کے میرے سجاد دی کنڈ تے مار دے کتے بہو کتے بہو کرسی تے اسا کیا نہیں کہہ دے آؤ میں وینڈ کراں زدارو ممبر چھوڑا اللہ اکبر اسا کیا نہیں کہہ دے میں تیرے نال مٹی تے بس اچھا کہہ دے کوئی سوال کراں جواب دے سے فرمایا پوچھ ترے سوال کیتے تُس یقین کرو ترے سوال بی بی تے نشتر بن کے چلے ترے سوال وہ کیڑے سوال ہے پہلا سوال کر کے آدھیے کہہ دے مدینے دینا بڑا لیے علی نو جان دیے شرما کے نہ روے میں تیری سوچ تو پہلے میں مت چھوڑ سکتا فرمایا جی میں جان دیا سوال دا جواب دے مدینے دی راوڑ آلیے علی نو جان دیے ود حسین نو بھی جان دیو بی بی آدھے میں کیویں نہ جانا ستر قدم تے کھاڑ کے آدھی رہی نماز ان ماں چکھیاں بی بی پلے دی رہیے میں پر بیا چھوڑے نازا دارو جدا دو سوال موقع تیسرا سوال کرن تو پہلے آدھیے کہ آواز نال جواب نہ دےوے شام دا نجس ماحول ہے بی بی آدھے پوچھ کیا پوچھنا چاہنی ہے ہولے ہولے آدھیے مدینے دی راہ بنا لیے جگر سنبھالے آزادارو مدینے دی راہ بنا لیے علی نو جان دیے حسین نو جان دیے وط علی دیاں دھیاں نو بھی جان دیے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ وط علی دی امو کہیے مجلس وط علی دی دھیاں نو بھی جان دیو سے بی بی آدھن کسے دھی دا نا چا آدھی اللہ مان قیدر شام دا نجس محول ہے بی بی آدھن نا نچے سے میں نو کیوے پتا لگ سیا ہولے ہولے آدھی قید کوئی سڑے نہیں ہوں دا نا زیدہ سبحان اللہ سبحان سوال کرے نہ کیوں آ دیا ہے وال اٹھا بی بی دے اپنے ہاتھ کوئی نہ آئے ہاتھ ہائیں مگر پتے ہویا ہے جدا چہرے تو وال ہٹن مکئیے مجلس جدا چہرے تو وال ہٹن پگ لگی ہے جو زینب شام آ گئی ہے قدموں تے جھاڑ پئیے ہاتھ بن کے آ دیے اور کچھ نہ پوچھنی ہکا گل دا جواب دے ویا او کین گیا ہے میرے مک گئے مار او بیراوا دے وہ چتا
شاہ مو غریبہ